اللہ دے نبی دسو کی کرنا ہے؟ فرمایا فرض نماز پڑھن تو بعد 33 مرتبہ سبحان اللہ پڑھیا کرو، 33 مرتبہ الحمدللہ پڑھیا کرو، اور 33 مرتبہ اللہ اکبر پڑھیا کرو۔ ایک روایت چاہتا ہے 34 مرتبہ اللہ اکبر پڑھیا کرو، ایک روایت چاہتا ہے 33 مرتبہ اللہ اکبر، ایک مرتبہ پڑھیا کرو لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ فرمایا ہے عمل کریا کرو 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ، 33 مرتبہ اللہ اکبر۔ فرض نماز دے بعد اللہ توانو جہاد اور بیت اللہ دے حج نالوں ہی زیادہ اجر عطا کرن۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین، فیہ آیات بینات مقام ابراہیم، ومن دخلہ کان آمنا، وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا، وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، جتھے ٹر دریا لوگو کونین دا والی ہے۔ مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، مکے دیوں نی گلیوں سونے دیوں نی ڈلیوں، مدینے دیوں نی گلیوں سونے دیوں نی ڈلیوں، تساں رج رج تکیا اے جدی کملی کالی اے۔ مکے تے مدینے دی کیا شان نرالی اے، مکہ شہر نرالا اے، مدینہ برکتاں والا اے، مکہ شہر نرالا اے، مدینہ برکتاں والا اے۔ انہاں دوواں شہراں دی کیتی رب رکھوالی اے، مکے تے مدینے دی کیا شان نرالی اے۔ حرمین چلے جاؤ کنی سنو اکھیں ویکھاؤ، حرمین چلے جاؤ کنی سنو اکھیں ویکھاؤ، میناراں وچوں گونج دیے
جو اذان بلالی مکے تے مدینے دی کیا شان نرالی ابو بکر و عمر نرالے نے پھول خوشبواں والے نے ابو بکر و عمر نرالے نے پھول خوشبواں والے نے انہاں دوواں دے نال ستا گلشن دا مالی مکے تے مدینے دی کیا شان نرالی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے پہلی مرتبہ تواڈے گاؤں دے اندر خطبہ جمعہ دے موقع تے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت اللہ تعالی تمام دی محنت کاوش نو اپنی بارگاہ عالیہ وچ قبول فرما لے حضرات محترم حج دا سیزن ہے حاجی لوگ کئی جا چکے نے کئی جا رہے نے تو یقیناً ہر مسلمان دے سینے اندر اے ارمان اور خواہش موجود ہے کہ اللہ تعالیٰ سانو یہ توفیق عطا فرمائے اور اسی بھی حج بیت اللہ دی سعادت حاصل کر لئیے اللہ تعالیٰ نے اہل ایمان تے حج نو فرض کیتا ہے صاحب استطاعت لوگاں تے اسلام دے بنیادی 5 ارکان نے اور انہاں وچوں ایک رکن حج بیت اللہ ہے جیڑا بندہ حج بیت اللہ دا انکار کرے انہیں کفر کیتا لہذا ساڈا یہ ایمان ہونا چاہیے کہ بیت اللہ دا حج اللہ تعالیٰ نے ساڑے تے فرض کیتا ہے اور اسلام دا اہم ترین رکن ہے حج کنہ لوگاں تے فرض ہے اور کنہ لوگاں تے فرض نہیں حج دی فرضیت دیاں 4 شرطاں نے حج اہل ایمان تے فرض ہے غیر مسلم حج کرے بھی تو انہوں دا کوئی فائدہ نہیں ہوئے گا ابو جال نے بیت اللہ دے 56 حج کیتے سن اہل ایمان تے اللہ نے حج فرض کیتا ہے نمبر 2 اللہ تعالیٰ نے صاحب استطاعت تے حج فرض کیتا ہے جدے کول مالی اور جانی استطاعت موجود ہے او دے تے حج فرض یعنی او دے اہل و عیال واسطے اخراجات بھی موجود نے اور اوتھے آن جان دے زیادہ راہ بھی او دے کول موجود نے تو او دے تے حج فرض پھر جسمانی طور تے بھی چونکہ حج مشقت والا کام ہے جسمانی طور تے بھی وہ بندہ ٹھیک ہے ساڑھے بڑا مسئلہ ہے بھی جوانی اندر اللہ نے استطاعت بھی دیتی ہوندی ہے مگر اسی حج کردے ہی نہیں تے جدوں 80 سال دی عمر نوں پہنچ جانے ادوں حج تے چلے جانے یہ گل یاد رکھو کہ مالی طور تے بھی اور جسمانی طور تے بھی استطاعت ہونی چاہیے اگر جسمانی طور تے استطاعت نہیں تو پھر کسی ایسے بندے نو حج کروا دیتا جائے جو اپنا فرضی حج کر چکے ہے تیسرے نمبر تے عاقل آدمی تے حج فرض ہے جیڑا بندہ بے شعور ہے مجنون اور دیوانہ ہے پاگل ہو چکے ہے وہ تے حج فرض نہیں وہ تے نماز بھی فرض نہیں پھر حج بالغ بندے تے فرض ہے عورت ہوئے یا مرد ہوئے نابالغ بچے تے حج فرض نہیں
نابالغ بچہ اگر 4 سال دی 10 سال دی عمر حج کر بھی آیا والدین نال، تے جو جوان ہوئے گا بالغ ہوئے گا فرضی حج وہ دوبارہ کرے گا۔ حجۃ الوداع دے موقع تے ایک عورت نے اپنے بچے نو اس طرح ہاتھاں نال بلند کیتا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو فرمایا حضور کیا میرا بیٹا بھی حج کر سکتا ہے؟ آپ نے فرمایا ہاں کر سکتا ہے، مگر ایدا اجر اللہ تینوں عطا کرے گا۔ یعنی اگر بچہ چھوٹا حج کراندے نے والدین تو انہاں دا اجر اس بچے دا والدین نو ملے گا۔ وہ بچہ اگر بالغ ہوئے گا تو پھر وہ حج فرض ہے، وہ فرضی حج دوبارہ کرے گا۔ اے 4 بنیادی شرطاں نے حج واسطے۔ عورت واسطے ایک 5ویں شرط بھی ہے کہ وہ محرم دے نال حج کرے گی۔ اگر وہ دے نال محرم نہیں ہے تو پھر وہ حج فرض نہیں۔ کوئی بعض ایسیاں عورتاں نے جنہاں کو محرم ہے ہی نہیں، کلی رہ گئی، تو پھر چونکہ وہ دے واسطے یہ سفر جائز نہیں۔ محرم دا ہونا عورت واسطے ضروری ہے۔ محرم وہ ہے جہدے نال دا نکاح نہیں ہو سکتا یا پھر وہ دا خامند۔ اللہ تعالیٰ نے اہل ایمان تے حج فرض کیتا ہے۔ ہن جڑے تے صاحب استطاعت نے انہاں نو اللہ نے توفیق دیتی وہ حج بیت اللہ کر آندے نے، تے بعض لوگ ایسے نے جنہاں کول استطاعت ہی نہیں، مالی وسعت نہیں، وہ کی کرن؟ خواہش تے انہاں دے دلاں اندر بھی بہت ہے نا کہ اسی بھی اللہ دے گھر بیت اللہ دی زیارت کر کے آئیے، اسی بھی حج بیت اللہ کر کے آئیے، وہ عظیم اجر اللہ سانوں بھی عطا کر دے۔ تو آج دی میری گفتگو بالخصوص انہاں پائیاں واسطے، انہاں بہناں واسطے جنہاں دی خواہش بہت ہے حج بیت اللہ دی مگر انہاں کول استطاعت نہیں ہے، انہاں واسطے کچھ ایسے عمل آج دے خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے عرض کراں گا۔ اگر تسی وہ عمل کرن لگ جاؤ تو اللہ تعالیٰ تانوں حج دے برابر اجر عطا کرن گے۔ حج بیت اللہ دے برابر اللہ تعالیٰ تانوں اجر عظیم عطا کرن گے۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ مولا کریم فرماندے نے بے شک سونیو اللہ تعالیٰ دا سب تو پہلا گھر جو اللہ دی زمین تے او مسجد حرام بیت اللہ، اللہ اکبر، اللہ دا گھر مکہ دے اندر۔ حضرات محترم، جدوں نبی پاک علیہ السلام اس خواہش نو دل اندر لے کے بار بار آسمان والا اپنا چہرہ والضحیٰ اٹھاندے نے، ارادہ کیے کہ اللہ رب العالمین بیت المقدس دی بجائے مسجد حرام نو ساڈا قبلہ بنا دیون۔ نبی پاک دے دل دی تمنا سی تے اللہ تعالیٰ فرماندے نے قد نرا تقلب وجہک فی السماء، فرمایا سونیو اسی بار بار تہاڈا مکھڑا، تہاڈا چہرہ آسمان دی طرف اٹھدا ہویا ویکھ لے آئے، اور اسی تہاڈی نیت، تہاڈی خواہش نو پہچان گئے ہاں۔ آج دے بعد اسی تہاڈے واسطے قبلہ اور خانہ کعبہ
اللہ اکبر اسی مسجد حرام نو بنا دیتا ہے۔ حضرات محترم یہ ایت کریمہ اللہ تعالیٰ نے نازل کر دی تھی، قَدْ نَرَا تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ، فرمایا اسی تواڈے واسطے قبلہ مسجد حرام نو بنا دیتا ہے۔ تے مدینے اندر رہن والے جڑے یہودی لوگ سن انہیں اعتراض کرنا شروع کر دیتا، مسلمانہ نے نواں ہی کام کر لیا ہے، ساری زندگی ساڑھے پہلے آبا و اجداد پہلے ایمان والے لوگ بیت المقدس یعنی مسجد اقصی والموں کر کے نماز پڑھ دے سن، انہوں نے مسجد حرام نو اپنا قبلہ بنا لیا ہے۔ انہاں لوگاں دے اعتراض دا جواب اللہ تعالیٰ نے دیتا، اللہ اکبر کہندے سن اللہ دی زمین تے سب تو پہلا گھر اللہ دا ہے ہی مسجد اقصی ہے ہی بیت المقدس ہے۔ اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ فرماندے نے سونےو انہاں نوں کہہ دیو اللہ دی زمین تے رب دا سب تو پہلا گھر بیت اللہ ہے، مسجد حرام ہے جو مکہ دی اندر ہے۔ اللہ اکبر، اینو اللہ نے برکتاں نال نوازے آئے، اللہ نے اینو عظمتاں نال نواز دیتا ہے، اور مولا کریم فرماندے نے اس جگہ نو اسی مبارک بنایا ہے اور متقین واسطے ہدایت دا ذریعہ بنایا ہے۔ اللہ اکبر، جڑے ایتھے جان گے اسی انہوں نے ہدایت عطا کران گے۔ اللہ اکبر، اگے اللہ فرماندے نے فیہ آیات بینات، رب العالمین فرماندے نے فیہ آیات بینات مقام ابراہیم، اے او کارے جتھے اللہ دیاں واضح نشانیاں موجود نے، اے اللہ رب العالمین دا او کارے۔ اللہ اکبر، جتھے مقام ابراہیم ہے اللہ رب العالمین فرماندے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ۔ اللہ اکبر، اے او کارے جدے تے جناب مصریاں دا کام حضرت ابراہیم علیہ السلام کردے رہنے، مزدور دا کام حضرت اسماعیل علیہ السلام کردے رہنے۔ اللہ اکبر، اللہ دا سب تو پہلا گھارے ایتھے مقام ابراہیم موجود ہے۔ اگے اللہ فرماندے نے وَمَن دَخَلَهُ کَانَ آمِنًا، اس گھر اندر جڑا داخل ہوئے گا اللہ انہوں امن عطا کر دے گا، اللہ انہوں سکون عطا کر دیں گے۔ اگے اللہ فرماندے نے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا، اس گھر دا حج اللہ رب العالمین نے اہل ایمان تے فرض کر دیتا ہے۔ اس گھر دا حج اللہ رب العالمین نے اہل ایمان دے وچوں صاحب استطاعت لوگاں تے فرض کر دیتا ہے۔ اور مولا کریم فرماندے نے وَمَن كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ۔ مولا کریم فرماندے نے پھر جس بندے نے کفر کیتا یعنی حج دا انکار کیتا، اللہ رب العالمین انہاں دے کفر تو بے نیاز نے، اللہ نو کوئی فرق نہیں پیندا یہ انکار کرن یہ کفر کرن۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام صحابہ کرام نو روانہ کریا کر دے علاقے اندر جیڑے لوگ استطاعت ہون دے باوجود بیت اللہ دا حج نہیں سی کریا کر دے، اللہ دے نبی انہاں کولوں جزیہ وصول کریا کر دے سن۔ اللہ اکبر، یعنی جڑا حج دا انکار کردا ہے جان بوجھ کے حج نہیں کردا، اللہ اکبر، قرآن نے اس بندے نو کافر آکھیا ہے، ایک کفر کردا ہے اللہ دے نال۔ اللہ اکبر، تے نبی پاک کافراں کولوں جزیہ وصول کریا کر دے سن۔ لہذا اس دی اہمیت نو سمجھو میرے بھائیو، حج بیت اللہ اللہ نے فرض کیتا ہے۔ اگر تانوں اللہ تعالی نے مالی وسعت عطا کیتی ہے پھر ضرور حج کر کے آؤ، زندگی اندر کم از کم
ایک مرتبہ حج بیت اللہ کرنا یہ اللہ تعالیٰ نے صاحب استطاعت صاحب ایمان بندے تے فرض کر دیتا ہے، او عورت ہوئے یا مرد ہوئے، لہذا آج کر کے آنا ہے۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ بار بار اللہ دے گھر بیت اللہ دا حج کردا ہے، بار بار عمرہ کر کے آندا ہے، اللہ رب العالمین اس بندے دے گناہاں نو، اس بندے دی فقیری نو انج ختم کر دیندے نے جویں پٹھی دی اندر سونے نو ڈالیا جائے تے پٹھی سونے دی میل کچیل نو ختم کر دیا کر دیے۔ اللہ اکبر۔ لہذا اللہ نے مال دیتا ہے، پھر جناب بار بار اللہ دے گھر جایا کرو، عمرہ کریا کرو، حج بیت اللہ ادا کریا کرو۔ دوسری حدیث مبارکہ دے اندر میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، آقا فرماندے نے جیڑا بندہ حج بیت اللہ صحیح طریقے نال ادا کردا ہے اور انہاں دناں دے دوران کوئی گناہ نہیں کردا، اللہ تو ڈردا رہندا ہے اور صحیح معنیاں دے اندر حج کردا ہے، اللہ اس بندے نو گناہاں تو انج پاک کر دیندے نے جویں آج ہی ماں دے پیٹ وچوں جنم لے آئے، انج اللہ تعالیٰ گناہاں تو پاک کر دیندے نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اللہ دی رضا واسطے حج بیت اللہ ادا کردا ہے، اللہ اس بندے تے جنت نو واجب فرما دیندے نے۔ لہذا اللہ تعالیٰ نے وسعت دیتی ہے، پھر حج بیت اللہ ادا کرو۔ وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ اللہ دے گھر دا سفر کریا کرو، اللہ دے گھر دا طواف کریا کرو۔ توجہ کریا جے، غور کریا جے مسلمان بھائیو، اے تے پتہ لگیا اللہ تعالیٰ نے حج فرض کیتا ہے، جیڑا انکار کرے انہیں کفر کیتا ہے۔ اللہ اکبر۔ حج دے چند ایک فضائل بھی تسی سن لینے، ہون ذرا توجہ کرو۔ چار جیڑی دے رہن والے ہو، گرد و نواح تو آن والے مسلمان بھائیو، میں اصل دے اندر اپنے ان احباب واسطے تحفے لے کے آیا ماں جنہاں نو اللہ تعالیٰ نے استطاعت نہیں عطا کی تھی، مگر خواہش بڑی ہے دل اندر، تمنا بڑی ہے دل اندر، حسرت بڑی ہے دل اندر کہ اللہ دے گھر بیت اللہ دا حج کر کے آئیے، اے اجر عظیم حاصل کر لئیے۔ ہون ذرا تسی توجہ کرو، غور کرو حضرات محترم، اگر چاندے ہو اللہ تعالیٰ تنو حج جیسا عظیم اجر عطا کر دے وے تے پھر دل دی اندر اللہ اکبر اخلاص دے نال اے نیت رکھو کہ اسی جانا ہے اللہ دے گھر بیت اللہ اندر۔ میرے محترم بھائیو، اے گل ذہن نشین کر لو، دولتاں نال بندے حج کرن نہیں جے جاندے، دولتاں نال بندے عمرہ کرن واسطے نہیں جے جاندے، تے جڑے بندے جاندے نے وہ اللہ دے فضل نال ہی جاندے نے، اللہ دی رحمت نال ہی جاندے نے۔ دنیا اندر ارباں پتی لوگ انج دے پینے نام نے آد مسلمان بھی نے، مگر انہاں نوں کدی خیال ہی نہیں آیا بیت اللہ جان دا، تے میں فروٹ دیاں ریڑیاں لان والے بندیاں نوں جاننا وا جڑے اللہ دے گھر بیت اللہ دا حج کر کے آئے، میں مزدوریاں کرنے والے بندیاں نو جاننا وا کہندے نے مولانا دعا کرو نا، بڑی دل دی تمنا ہے اللہ دے گھر دا طواف کرنا ہے، رب دے گھر دا حج کر کے آنا ہے، تے اللہ تعالیٰ لے بھی جاندے نے ایسے لوگاں نو۔ دل دی اندر نیت بنا لو، اللہ نے توفیق دینی، اسی جانا ہے ایک دن اللہ دے گھر بیت اللہ دے اندر۔ چار جیڑی دے رہن والے میرے مسلمان بھائیو، اپنے دلاں دے اندر نوجوانوں دنیا دیاں حسرتاں پال دے جے، دنیا دیاں خواہشاں پال دے جے۔ آج ساڑھے نوجوانوں نو بڑے شوق نے، میں آئی فون لینا ہے، میں فلاں گڈی لینی ہے، میں انج دی کوٹھی بنانی ہے، کدی انج دا شوق بھی پال اپنے دل اندر، انج دی خواہش بھی پال، میں رب دے گھر بیت اللہ دا حج کر کے آنا ہے، میں اللہ دے گھر دا طواف کرنا ہے۔ آقا فرماندے نے جدوں ایمان والا نیکی دا ارادہ کردا ہے اللہ اون دے واسطے ایک نیکی لکھ دیندے نے۔ نیکی دا ارادہ کردا ایمان والا، اے اللہ دا پیار ہے اہل ایمان نال، نیکی دا بندہ ارادہ کردا ہے اللہ تعالیٰ اون دے کھاتے چ ایک نیکی لکھ دیندے، جو نیکی کر لیندا اللہ 10 گنا بڑھا کے دیندے۔
لہذا ارادہ بنا لو نیت کر لو تے اللہ تعالیٰ کو دعاواں کریا کرو پیسیاں نال بندے نہیں جاندے دولتاں شہرتاں نال بندے نہیں جاندے اللہ دی رحمت نال جاندے نے تے تسی رب کو دعاواں منگدے رہیا کرو اللہ سونیا ساڈے دل دی تمنا ہے اسی بڑے گناہگار تے خطاکار تے پاپیاں اللہ سانو اپنے آپ تے کوئی یقین بھروسہ نہیں تیری ذات تے یقین ہے تیری ذات تے توکل ہے تیری ذات تے امید ہے اللہ لے جا ساڈے ورگے گناہگاراں نوں بیت اللہ دی اندر اسی بھی حرم دی اندر نمازاں پڑھنا چاہنے ہاں اللہ سونیا اسی بھی تیرے گھر دا طواف کرنا چاہنے ہاں اللہ جی اسی بھی رو رو کے بیت اللہ دی اندر دعاواں منگنا چاہنے ہاں میدان عرفات دی اندر راتاں گزارنا چاہنے ہاں اللہ سونے ساتھ سانو عطا کر دے دعا کریا کرو اللہ تعالیٰ کولوں دعا مومن بندے دا ہتھیار ہے بھائیو جدوں دنیا دیاں طاقتاں دا اینڈ ہوندا ہے اوتھے دعا دی طاقت دا آغاز ہو جاندا ہے اللہ فرماندے نے وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین اللہ رب العالمین فرماندے نے میرے بندے تو میرے کو منگیا کر سوال کریا کر میں تینوں عطا کرانگا لہذا دعا کریا کرو مولانا عبد المنان راسخ حفظہ اللہ لکھ دینے کہ میں سن 2011 دے اندر پہلی مرتبہ حج کر واسطے گیا نا تے انج اللہ دے گھر بیت اللہ دے قریب بیٹھا وا تے میرے پیچھے ایک عورت ہے بوڑھی عورت ہے اور ہے بھی معذور ہے ویل چیئر تے بیٹھی ہے تے دعا کر دی پی رو رو کے کہندی اللہ سونیا تو کڈا مہربان ہے میرا خامند بھی فوت ہو گیا میرے بچے بھی تو کوئی نہ دیتے اللہ میں بے اولاد عورتاں تے ہے بھی معذوراں 29 سال گزر گئے مینوں دعاواں کردیاں آخر تو مینوں اپنے گھر لے ہی آیا ہے اللہ آخر میں تیرے گھر دا طواف کر ہی لیا ہے ہرنالا دے رہن والےو چار جیڑی دے رہن والےو او عورت جیدہ خامند بھی کوئی نہیں جیدی اولاد بھی کوئی نہیں او عورت جیڑی ہے بھی معذور ہے دعاواں مانگ مانگ کے اگر اللہ دے گھر اندر پہنچ گئی ہے 29 سال دعاواں کر کے تے جوانوں تسی کیوں نہیں دعاواں منگ دے میرے بزرگوں تسی کیوں نہیں دعاواں منگ دے میری ماں بہنوں بیٹیوں تسی کیوں نہیں اللہ کو انتظاماں کر دے دعا کریا کرو اللہ تعالیٰ کو اللہ لے جائے گا انشاءاللہ رحم دے اندر اللہ اکبر میں پڑھ رہا سی امام سفیان بن عیینہ رحمت اللہ تعالی علیہ اللہ اکبر ایک بڑے بڑے امام گزرے نے محدث زمان گزرے نے انہوں اللہ تعالی نے 91 سال دی عمر عطا کیتی ہے تے 91 سالاں دے اندر انہوں نے اللہ دی توفیق نال 80 حج کیتے نے 80 مرتبہ حج کیتا ہے بیت اللہ دا شاگرد کہن لگا امام صاحب 80 حج کیویں کیتے جے کہندے نے میں پہلا حج 11 سال دی عمر وچ کیتا سی تے جدوں میدان عرفات تے پہنچیا لوگ اللہ کولوں رو رو کے دعاواں منگ رہے سن کوئی گڈی دا سوال کردا ہے اللہ کوئی جناب سواری دا سوال کردا ہے کوئی اللہ رب العالمین دے کولوں مقام دا سوال کردا ہے کوئی کسی چیز دا سوال تے میں سوال کیتا اللہ سونیا میں دعا کرنا وا آئندہ سال جنی دیر میں حج نہ کر لواں مینوں موت نہ دیویں آئندہ سال تک جدوں تک میں حج نہ کر لواں اللہ مینوں موت نہ دیویں آندے نے پھر جدوں اگلے سال گیا ادوں بھی یہی دعا منگ لئی اگلے سال گیا ادوں بھی یہ دعا منگ لئی یہ دعا کردیاں 80 حج کیتے بیت اللہ دے 80 حج تے شاگرد کہن لگا استاد جی اس مرتبہ پھر کی دعا کیتی جے اس مرتبہ بھی جاؤ گے کہندے نے جدوں اس مرتبہ میں میدان عرفات وچ گیا دعا منگن لگا وا تے مینوں شرم آن لگ گئی سفیان 80 حج کر لینے 80 مرتبہ اللہ کو دعا مانگ لیے تو ہر واری دعا ایو کردہ رہنے اللہ اگلے سال تک عمر ودا دے آج کر لواں آدھے نے مینوں شرم آن لگ پئی اللہ اے نہ کہے سفیان راج بھی جا اور بھی کوئی دعا مانگ لے آدھے میں دعا نہیں منگی شاگرد کہندا ہے اسے سال دعا نہیں منگی
اسے سال امام صاحب وفات پا گئے۔ حضرات محترم اللہ کو دعاواں منگیا کرو، اللہ سانو اپنے گھر دیاں زیارتاں عطا کر دے۔ دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں، دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں، کہ میں مولا دے گھر جاواں۔ میرے دل دی تمنا ہے میں اس نو پورا کر آواں، میرے دل دی تمنا ہے میں حج کعبے دا کر آواں۔ کراں میں طواف پج پج کے، پیواں زمزم میں رج رج کے، پیواں زمزم میں رج رج کے۔ میرے دل دی اے خواہش ہے میں اس نو پورا کر آواں۔ میرے دل دیاں آساں نے تے زمزم دیاں پیاساں نے، میرے دل دیاں آساں نے تے زمزم دیاں پیاساں نے۔ تو جام اس دے پلا ساکی، میں پی پی کے تے ٹھر جاواں۔ چلو سبحان اللہ نہ کہو آمین تو کہہ چھڑو یار۔ اچھا میں پہلی باری آیا، تسی میرے مزاج تو واقف نہیں تے میں تہاڈے مزاج تو واقف نہیں، باقی کوئی گل گراں گزرے تے پھر وہدی معذرت ہے۔ اللہ اکبر۔ میں پی پی کے تے ٹھر جاواں، صفا مروہ تے بھجدا پھراں، میں مانجی ہاجرہ وانگوں، نہایت بے قراری نل ادھر جاواں ادھر جاواں۔ دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں۔ چکاں کنکر مزلفہ تو تے ماراں جا شیطاناں نوں، اے سنت ابراہیمی ہے میں اس نو پورا کر آواں۔ اللہ اکبر۔ اللہ فرماندے نے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ اللہ نے حج فرض کیتا ہے صاحب استطاعت لوگاں تے جنہاں کول استطاعت نہیں انہاں نو دعا کرنی چاہیے۔ اللہ اکبر۔ ساڈی جماعت دے جید عالم دین بابا جی یحییٰ میر محمدی رحمہ اللہ تعالی علیہ، انہاں دے کول میاں بیوی آئے، جوڑا آیا، کہن لگے بابا جی بڑی دل دی خواہش ہے اللہ دے گھر بیت اللہ دا حج کرنا چاہنے ہاں، مگر وسائل نہیں ساڈے کول پیسے کوئی نہیں۔ تے بابا جی نے انہوں نے ایک نسخہ دسیا، تسی بھی نسخہ نوٹ کر لو۔ بابا جی کہندے نے پتر جدوں بھی نماز پڑھیا کرو تے نماز دے آخری تشہد اندر درود پڑھ کے ساریاں دعاواں پڑھ کے اللہ اکبر سلام پھیرن تو پہلے کم از کم 3 مرتبہ پڑھیا کرو، وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ ایت کریمہ پڑھیا کرو، اللہ لے جائے گا تانوں حرم پاک۔ حضرات محترم میاں بیوی کہندے نے اسی یہ وظیفہ کرنا شروع کر دیتا ہے، سال بھی نہیں لنگیا تے اسی حج تے ٹر گئے ہاں۔ تسی بھی کریا کرو، اللہ کو دعاواں منگیا کرو، ایسے اعمال کرو، دل چ خواہش اور حسرت رکھو، نیت بناؤ، اللہ اجر بھی دین گے، اللہ اسباب بھی پیدا کر دین گے انشاءاللہ۔ اللہ اکبر۔ حج بیت اللہ دی سعادت حاصل کرنا چاہندے جے، دعاواں کرو، نیت بناؤ، اعمال کریا کرو، اللہ خیر کرے گا۔ توجہ کرو مسلمان بھائیو، اگر تسی جناب
کام خرچے دی اندر اللہ دے گھر بیت اللہ دے حج کرن دا اجر چاہندے ہو، پھر دوسری حدیث مبارکہ تے غور کریا جے، نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں حجۃ الوداع دی تیاری کیتی ہے، ایک صحابی دی بیوی کہن لگی اپنے شوہر نو، اے میرے سر دے تاج، میرے دل دی بڑی تمنا سی کہ میں بھی نبی پاک دے نال حج کر کے آواں، تسی جا رہے ہو میں نہیں جا رہی، تے خاوند کہن لگا اپنے کول اور سواری کوئی نہیں ہے، اللہ اکبر، بیوی کہن لگی تسی جاؤ نا، نبی پاک علیہ السلام نو کہو نا میرے دل دی خواہش ہے میں سونے نبی دے نال مل کے حج کرنا چاہنی ہاں، بیت اللہ دا طواف کرنا چاہنی ہاں۔ صحابی نبی پاک علیہ السلام کو آ گیا تے آ کے کہن لگا ہے سونےو اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم میری بیوی دی بڑی خواہش ہے کہ تواڈے نال مل کے حج بیت اللہ ادا کرنا چاہندی ہے، مگر ساڈے کول سواری میسر نہیں ہے، تے آقا فرماندے نے میرے صحابی جا اپنی اہلیہ نو پیغام دے دے رمضان دا مہینہ آئے گا، رمضان دے مہینے اندر عمرہ کر لوے، اللہ اتنا ہی اجر دین گے جویں میرے نال رل کے حج کیتا ہے۔ رمضان دے مہینے دی اندر عمرہ کرنا، اے سنن نبی داؤد شریف دی روایت ہے، حضرات محترم رمضان دے مہینے اندر جڑا بندہ عمرہ کردا ہے اللہ دی رضا واسطے اللہ انہوں حج دے برابر اجر عطا کر دینے۔ اے جناب ماڑے بندیاں دا فائدہ ہو گیا، حج تے جان واسطے تقریباً کوئی 12-15 لاکھ روپے دے اخراجات نے، تے عمرے تے 2-3 لاکھ روپے دے اخراجات نے۔ حضرات محترم اللہ تعالیٰ نے رحمت کیتی ہے، اللہ نے فضل کیتا ہے، جنہ لوگاں کو استطاعت نہیں انہاں نوں عمرہ کرن دے بدلے اللہ حج دا اجر عطا کر دین گے۔ تسی کہنا ہے مولانا انہیں پیسے بھی ساڑھے کول کوئی نہیں، پھر کی کیتا جائے؟ سن لو اللہ تعالیٰ نے تواڈے تے بڑیاں رحمتاں فرمائیاں نے۔ ایک صحابی نبی پاک علیہ السلام کو آیا، کہندا اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم سونےو میں چاہنا وا تواڈے نال مل کے جہاد فی سبیل اللہ واسطے جاواں، اللہ دے رستے چ لڑنا چاہنا وا، قتال کرنا چاہنا وا، جہاد کرنا چاہنا وا۔ تے آقا فرماندے نے تیرے والدین زندہ نے؟ کی کیفیت ہے؟ اللہ دے نبی میری والدہ محترمہ زندہ ہے۔ فرمایا جا واپس لوٹ جا، اپنی ماں دی خدمت کریا کر، اللہ اے دے بدلے تینوں جہاد دا اجر بھی دین گے تے حج بیت اللہ دا اجر بھی عطا کر چھڈن گے۔ اللہ جہاد دا اجر بھی دین گے، حج بیت اللہ بھی ادا کرن دا اجر دے دین گے۔ ماں باپ دی خدمت کریا کر، اپنی امی دے قدم دبایا کر، چٹی داڑھی والے باپ دے کندھے دبایا کر، خدمتاں کریا کر، اللہ تینوں حج دے برابر اجر دین گے۔ ایک او جڑی معروف روایت ہے اخے ماں باپ دا چہرہ ویکھن دے نال حج دا ثواب ملدا ہے، او روایت سند دے اعتبار نال ٹھیک نہیں، ضعیف روایت ہے۔ اے روایت بالکل ٹھیک، ویسے بھی عقل بھی بندے نو کہندی ہے بھی این بندہ ویکھنے چی بندہ کہے حج دا اجر ملی جائے تے کہنا مننے ہی کوئی نہ، ادب کرے ہی کوئی نہ، تے بس ویکھی جائے۔ مینوں پیار بڑا ہے ابا جی تواڈے نال، میرے کو پانی نہیں منگنا تسی، تے پھر کی فائدہ؟ عقل بھی ساڈی کہندی ہے خدمت کرو گے تے پھر اللہ حج دا اجر دے گا، ادب کرو گے، حیا کرو گے، اس نے سلوک کرو گے۔ اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، اپنے والدین نال نیکی کریا کرو، حسن سلوک کریا کرو۔ عید دے دن قریب آ رہے نے، ماشاءاللہ تسی اپنے واسطے کپڑے بنا لے ہونگے یا سین واسطے دیتے ہونگے، بچیاں واسطے بھی لے لے، بیویاں واسطے بھی لے لے۔ اللہ اکبر، ذرا غور کریا جے ابو جی واسطے لے کے نہیں لے، امی واسطے بھی لے کے نہیں لے۔ اپنے والدین نال نیکی کریا کرو، حسن سلوک کرنے والے بن جو، اللہ رب العالمین تانوں حج بیت اللہ دا اجر عطا کرنگے۔ جیڑا بندہ اپنی ماں دی خدمت کردا ہے، اپنے باپ دی خدمت کردا ہے، اللہ تعالیٰ انہوں جہاد کرن دا اجر بھی دیندے نے، اللہ انہوں حج بیت اللہ دا اجر بھی دیندے نے۔ تے جیڑا بندہ نمازاں پڑھدا ہے،
جناب حج بھی کردا ہے، عمرے بھی کردا ہے، تہجد بھی پڑھدا ہے، لوکاں دے بڑا کام آندا ہے، تے ماں باپ نو سیدھے منہ بلاندا ہی نہیں، ماں باپ نال پیار نال بولدا ہی نہیں، ماں باپ نال محبت دے جملے بولدا ہی نہیں، بڈھے باپ نو تکے ماردا ہے، اپنی ماں نو پریشان کردا ہے، معذرت دے نال بندہ اپنیاں نمازاں تے اپنیاں زکاتاں نو ضائع کردا پیا ہے۔ اپنے والدین دا ادب کریا کر، ماں باپ نال نیکی کریا کر۔ میرے محترم بھائیو، اللہ تعالیٰ تانوں اجر عظیم عطا کرنگے۔ ماں باپ دی خدمت کرن دے اللہ نے بڑے ہی پیارے صلے رکھے نے۔ ماں باپ دے تابع دار بن جو، فرما بردار بن جو۔ اللہ اکبر۔ ساڈی جماعت دے نامور عالم دین اور خطیب پاکستان بابا جی محمد حسین شیخو پوری رحمت اللہ تعالیٰ علیہ نو اللہ تعالیٰ نے کنیاں عزتاں نوازے آئے۔ جس مجلس دے اندر بزرگاں دا نام لیا جائے، بندے بے ساختہ کہندے نے رحمہ اللہ، بندے بے ساختہ کہندے نے اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے۔ اللہ اکبر۔ میں تے اکھاں دے نال ایسیاں مسجداں ویکھیاں نے جنہاں دا نام ہی بابا محمد حسین شیخو پوری ہے۔ میں تے ایسے پنڈاں دے اندر جا چکے ہاں جتھے لوگ کہندے نے مولانا اے پورا پنڈ بابا جی دی تقریر سن کے اہل حدیث ہویا ہے۔ میں تے ایسے لوگاں بزرگاں کولوں داستاناں سنیاں نے جڑے کہندے نے ساڈی زندگی اندر انقلاب آیا بابا جی دی گفتگو سن کے، انہاں دا واز سن کے نمازی بن گئے، انہاں دا واز سن کے تہجد گزار بن گئے، والدین دی خدمت کرن لگ گئے، عقیدہ توحید مل گیا۔ جان دیو یہ عظمتاں تے شاناں کیویں لبیاں نے؟ اے جدوں پاکستان تے جناب ہندوستان دا اللہ اکبر پارٹیشن والا معاملہ بنیا ہے، جدوں پاکستان مارد وجود دی اندر آیا ہے تے بابا جی محمد حسین شیخو پوری رحمہ اللہ جوانی دی عمر دی اندر سن تے اوتھوں جناب پڑھدے پڑھیا کردے ادارے اندر فرماندے نے میریاں کتاباں میرا بڑا قیمتی سامان گھر اندر موجود سی، مگر جدوں میں جناب اپنا سامان سمیٹیا اوتھوں نکلن واسطے اپنے بچیاں نو اپنے جناب گھر والیاں نو بہناں نو نال لیا سامان چکن لگیا تے میں ویکھیا چار پائی تے بیمار تے لاچار میرا بڈھا باپ بھی پیا ہویا ہے۔ میں رکھ دیتا ساریاں چیزاں نو تے میں اپنے باپ نو کندیاں تے چک لیا تے ابو کہندا پتر میں 6 مہینے زندہ رہ لواں گا، کوئی سال 2 سال کٹ جاواں گا، بوڑھا ہو گیا ماں، تو اپنا سامان لے جا، میری جویں گزرے گی تے گزر جائے گی۔ تے میں کہنا ابا جی انہاں چیزاں دا کی کرنا ہے؟ باپ تو قیمتی کیڑی دولت ہوندی ہے، ابو تو قیمتی کیڑا متا ہوندا ہے، میں تانوں کیویں چھڈ کے چلا جاواں؟ بابا محمد حسین شیخو پوری رحمہ اللہ نے اپنے باپ نو کندیاں تے چک لیا، کندیاں تے اٹھا لیا۔ اج تو تے باپ دے کول بہنا ہی گوارا نہیں کردا، اج تو ماں دی گل سننا ہی گوارا نہیں کردا، تینوں ترس دے ہی رہ جاندے نے، تیرے واسطے تڑپ دے ہی رہ جاندے نے۔ اللہ اکبر۔ بابا جی نے کندھے تے چک لے آئے تے جناب انڈیا وچوں سفر کر کے تے جناب پاکستان آئے نے، کندھیاں تے چک کے اپنے باپ نو رستے دے اندر رات ہی بائی نعیم الرحمان صاحب نے میری گل ہو رہی سی، کہندے نے دریا بھی لنگیا ہے باپ نو چک کے بابے محمد حسین شیخو پوری نے آ گئے پاکستان دی اندر تے شیخو پورا دی مسجد دی اندر جمعہ پڑھان لگ گئے تے اپنے باپ نو کندھے تے چک کے کنے کلومیٹر دا سفر فاروق آباد دے قریب آ کے رہائش بنائی تے شیخو پورے جمعہ پڑھاندے سن، ہر جمعے باپ نو کندھے تے چک کے لے آندے سن، مسجد دی اندر پہلی صاحب پہ بٹھاندے پھر جمعہ پڑھاندے۔ اللہ اکبر۔ مسجد والیاں نے پیسے جمع کر کے بابا جی نو سائیکل لے کے دے دیتا، تسی یہ دیتے بزرگاں نو لے کے آیا کرو۔ ایک جمعے لے کے آئے نے، اگلے جمعے پھر سائیکل چھڈ آئے، باپ نو کندھے تے چک کے لے آئے تے لوگ کہندے نے مولانا اسی تانوں سائیکل لے کے دیتا ہے تے تسی پھر بابا جی نو کندھے تے چک کے لے کے آئے۔ کہندے نے جیڑا سکون باپ نو کندھے تے چک کے لے آن دا لبدا ہے سائیکل تے نہیں لبدا۔ میں اپنے باپ نو کندھے تے چک کے لے آنا ہے مسجد اندر۔ فاروق آباد اور شیخو پورے دا کنا فاصلہ ہے بندے جان دے نے۔ مولیاں والا ڈیرا مشہور ہے جتھے بابا جی دی رہائش سی، اپنے باپ نو کندھے تے چک کے لے آندے سن۔ اسی تے باپ نو پانی نہیں دیندے، اسی تے ماپیاں نو تکے مارنے ہیں تے پھر آنے ہیں سانو اللہ اجر عظیم عطا کرے، کتھے اجر لبے گا؟ بابا جی محمد حسین شیخو پوری رحمہ اللہ باپ نو کندھیاں تے چکیا کرے، خدمت کریا کر دے تے باپ پتہ ہے کی کہندا سی؟ پتر
تو مینوں کندیاں تے چکنا ہے لوکی تینوں تلیاں تے چکیا کرنگے لوگ تینوں ہتھاں تے چکیا کرنگے حضرات محترم تے مینوں رات ہی پائی نہیں مرمان صاحب کہہ رہے سن مولانا بابا جی نے کئی حج کیتے اللہ دی توفیق نال تے ایک حج ایسا کیتا ہے کہ بابا جی نوں سعودیہ دے بادشاہ نے شاہی مہمان بلایا ہے سعودیہ دے بادشاہ نے بلایا سپیشل شاہی مہمان جدوں بندہ والدین دا تابعدار ہوندا ہے نا ماں باپ دا خدمت گزار ہوندا ہے پھر اللہ انج رنگ لاندے نے بندے ٹر جاندے نے پھر اللہ انہاں دے نام نہیں مٹن دیندا والدین دے خدمت گزار بن جو میرے بھائیو اللہ تعالی حج بیت اللہ دا اجر عطا کرنگے اپنے ماں باپ دی خدمت کرنے والے بنو اگے آؤ نا ذرا نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا بندہ فجر دی نماز جماعت نال پڑھدا ہے فجر دی نماز جماعت دے نال ادا کردا ہے جیڑا بندہ حضرات محترم او دے بعد پھر بیٹھ کے ذکر و اذکار کردا رہندا ہے اللہ رب العالمین دیاں تعریفاں کردا رہندا ہے پھر سورج نکل آندا ہے پھر وہ بندہ 2 رکعت نماز اشراق پڑھدا ہے 2 نفل ادا کردا ہے آقا فرماندے نے اللہ اس بندے نوں حج تے عمرے دا اجر عطا کردا ہے فجر دی نماز جماعت نال پڑھیا کرو ساڈی روٹین ہی بدل گئی اسی رات 2:30 بجے تک تا فیس بک چلانے ہیں اسی رات 3 بجے تک فیس بک یوٹیوب تے موبائل تے ہی لگے رہنے ہیں تے جدوں اللہ کو منگن دا وقت آندا ہے رب نو منان دا وقت آندا ہے ادوں اسی خوابگاہ وچ پہنچ جانے ادوں خراٹے مارن لگ جانے کیڈی بد نصیبی ہے کہ ساری رات موبائل ویکھیے تے فجر بھی نہ پڑھی کئی بندے میں ویکھے نے انہاں دی روٹین ہی بدل گئی لوکاں دی وہ بندہ لٹھے دا سوٹ پا کے جاوے پیا بازار اندر تے بندہ ملیا انہیں کہا چوری صاحب تہاڈی محنت کیتی سی رات ساڈا کام کرایا تے ساڈا فون ہی نہیں سنیا صبح آندا کدوں کیتا جی انہیں کہا جی موبائل ویکھو موبائل ویکھیا تے 15-20 کالاں تے اگوں ہس کے کہندا تو پاگل ہے انہیں کہا چوری جی فون نہیں آیا آندا آیا ہے پر کملیا تینوں پتہ نہیں میں راتی 2:30 بجے سونا تے سویرے 11 بجے اٹھنا تے مینوں تو 7 بجے فون کری گیا کملیا تینوں پتہ نہیں میرا اچھا جی تسی چودھری ہو ہاں جی اسی نواب ہونے ہیں میں تانوں دساں تسی کڈے وڈے نواب تسی جان بوجھ کے فجر دی نماز ضائع کیتی ہے شیطان تواڈے منہ تے پیشاب کر گیا تسی ایڈے وڈے نواب پوچھ لو علماء کثیر تعداد نال صاحب علم لوگ بیٹھے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ جان بوجھ کے فجر دی نماز ہے شیطان بندے نو تھاپڑی دیندا رہندا ہے انہیں نماز ضائع کر دیتی وہ دے کان تے پیشاب کر جاندا ہے بھی لے بھئی تیرے تو بڑا لانتی کیڑا ہے اچھا مینوں ایمانداری نال دسو شیطان تو بھی گندی اور پلیت کوئی چیز ہے تے صبح صبح جڑے بندے دے منہ تے شیطان دا بھی پیشاب آ جائے اینوں بھی برکتاں لبنیاں نے سارا دن اے دے بھی خیر وچ حصے ہون گے نہیں میرے مسلمان بھائیو نماز فجر دی پابندی کریا کرو نبی پاک علیہ السلام فرماندے نے فجر دے 2 نفل زمین و آسمان دے خزانے نالوں بہت قیمتی نے اے نفلاں دا عالم ہے فرضاں دا کی عالم ہوئے گا لہذا نماز دی پابندی فجر پڑھیا کرو نوجوان بھائیو میرے بزرگو فجر جماعت نل پڑھی بیٹھ کے اللہ دا ذکر کر دے رہے اشراق دا وقت ہویا 2 نفل پڑھو اللہ رب العالمین حضرات محترم توانوں عمرے دا اجر بھی دین گے اللہ حج بیت اللہ دی سعادت بھی عطا کرن گے حج بیت اللہ دا اجر بھی دے دین گے اگلی حدیث پاک تے غور کرے اجے محبوب نبی فرماندے نے صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ حضرات محترم کروں وضو کر کے گھر بیٹھا ہے اذان آئی انہیں وضو بنایا گھر ہی وضو کیتا ہے تے مسجد دے اندر فرض نماز پڑھنے واسطے آیا فرضی نماز پڑھنے واسطے فرمایا انج دا مبارک بندہ ہے جویں احرام بن کے حاجی حج کردا پیا ہے انجی اس بندے نو اجر ملدا پیا ہے اس احرام بن کے حج کرنے والے دے برابر اللہ انو اجر دیندے نے جیڑا گھروں وضو کر کے فرض نماز مسجد چا کے پڑھدا ہے ساڈے بندے سستی کر جاندے نے بعد دفعہ نماز پڑھدے نے پر مسجد چا کے نہیں پڑھدے گھر ہی پڑھ لئی ایویں بیلیاں دوستاں کول بیٹھے اوتھے ہی پڑھ لئی نہیں بھائیو مسجد دے اندر نماز اللہ نے مرد تے مسجد نماز فرض کیتی ہے مسجد چ نماز پڑھیا
پڑھیا کرو، اللہ دے گھراں چا کے نماز پڑھیا کرو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میرا دل کردہ ہے مسجد نماز دا وقت ہو جائے میں کسے صحابی نو مصلی تے کھڑا کر دیواں تے اونا کران دا چکر لاواں جتھے مرد موجود نے تے نماز پڑھن مسجد وچ نہیں آئے، میرا دل کردہ اونا کرانو آگ لا کے راکھ بنا دیاں، کوئلہ بنا دیاں۔ پھر مینوں خیال آندا ہے ایتھے بچے بھی ہوندے نے، عورتاں بھی ہوندیاں نے، معذور لوگ بھی ہوندے نے، یعنی اللہ دے نبی کس قدر اس بندے نوں برا جان دے نے جیڑا بندہ نماز دے وقت مسجد دے اندر نہیں آندا۔ لہذا نمازی بن جاؤ اور مسجد دے اندر آ کے نماز پڑھیا کرو۔ اللہ اکبر انجی ہے جویں جناب احرام بنیا ہویا ہے، اللہ دے گھر بیت اللہ دا طواف کر رہا ہے، یہ کڈا عظیم بندہ ہے، کڈا برکتاں والا بندہ ہے۔ اللہ اکبر۔ بابا جی علی محمد سمسام رحمت اللہ تعالی علیہ اللہ رب العالمین کو اسے گل دی دعا کریا کر دے سن، اللہ مدت گزری ہے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کر دے، اللہ مدت گزری ہے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کر دے، تیرے درد دعا لے نٹھ نٹھ کے میرا پھیریاں پان نو جی کر دے، تیرا میرا جی کر دے، میرا دل کر دے بیت اللہ اکھیاں دے وچ پھر دے، بیت اللہ اکھیاں دے وچ پھر دے، بیت اللہ اکھیاں دے وچ پھر دے، پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے، اللہ مدت گزری ہے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کر دے، جوگی تیرا کر ویکھاں تیرا در ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں، تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمراں لنگان نو جی کر دے، اوتھے عمراں لنگان نو جی کر دے، صفا مروہ تیرے شاعر نے جتھے منگیا اے ایک شاعر نے، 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 اماں حاجرہ وانگوں بے صبری نال گیڑیاں لان نو جی کر دے، اللہ مدت گزری ہے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کر دے۔ اگلی حدیث مبارکہ تے غور کرے آجے، صحیح ترغیب دی صحیح روایت ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنے گھروں خیر دی نیت لے کے مسجد دی اندر آندا ہے کہ میں اللہ دے گھر جا رہا ہاں، کوئی خیر دی گل سکھ کے آواں گا، کوئی خیر دی گل لوگاں نو سکھا کے آواں گا، اللہ اس بندے نو قبول حج دا اجر عطا کر دے۔ کرو نیت لے کے آیا کرو، آپا نیت لے کے انہیں فلانا مولوی آ رہا ہے شیر چنگے پڑے گا، فلانا مولوی آ گیا آواز بڑی ٹیٹ ہے، او بھائی نیت لے آیا کرو، یہ سارا تے پھر اللہ دا فضل ہے، یہ بھی چیزاں لب جان گی انشاءاللہ، پر نیت لے کے آؤ کوئی خیر دی گل سکھ کے آنی، کوئی خیر دی گل لوکاں نو سکھلا کے آنی ہے، نیت یہ ہونی چاہیے۔ ساڈے ایتھے جمعہ پڑھا رہے ہوندے نے، حافظ صاحب بیان کر رہے ہوندے نے مسجد اندر، ساڈے بندے فیس بک چلا رہے ہوندے نے، موبائلاں تے لگے ہوندے نے، آپس وچ گپاں لگے ہوندے نے، ہن انج کر رہا ہے، ہن انہیں انج کر دیتا ہے، تے کئی بندے کاپی پینسل لے کے مولویوں دی غلطیاں لکھن آئے ہوندے نے بھی مولوی صاحب کتنے سائڈ تے جاندے، او بھائی جمعہ پڑھ لو، انسان ہے یہ بھی، یہ کول خطا نہیں ہو سکتی، جمعہ پڑھنا تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ جمعے والے دن غسل کرتا ہے کرواندہ ہے، پھر غسل کر کے خوشبو لا کے سونا لباس پا کے ٹائم نال اللہ دے گھر وچ آ جاندا ہے، امام دے ممبر تے چڑھن تو پہلے آندا ہے، جنی اللہ توفیق دیتی نماز پڑھدا ہے اور توجہ نال بیٹھ کے خطبہ سندا ہے پورے انہماک نال،
پھر نماز پڑھتا ہے گھر نو چلے جاتا ہے. آقا فرماندے نے جننے قدم چل کے آئے نا مسجد وال ایک ایک قدم دے بدلے اللہ سال روزہ رکھن تے رات دے قیام کرن دا اجر عطا کر دین. اتنا بڑا اجر ہے اسی ضائع کر کے چلے جانے. کئی بندیاں دی عادت ہے مسجد چوں اتھوں اٹھ کے جان گے یا ایتھے ہی بیٹھ کے تبصرے شروع کرنے, مولوی نے یہ بھی غلط کیتا ہے وہ بھی غلط گل کیتی. او بھائی نیکی کمان آئے ہو, اجر لین آئے ہو یا کی کرنا آئے ہو؟ نہیں میرے مسلمان بھائیو, خیر دا ارادہ بنا کے آیا کرو. انشاءاللہ جمعہ بھی پڑھ کے جاؤ گے, حاجی بھی بن کے جاؤ گے. نبی پاک نے فرمایا جڑا بندہ اپنے گھروں خیر دا ارادہ لے کے آندا ہے, میں اللہ دے گھر جا رہا, خیر دی گل سکھنی ہے, خیر دی گل سکھانی ہے, اللہ مقبول حج دا اجر عطا کر دینے. آخری بات تے میرا سلام ہے, اللہ اکبر. اگلی حدیث تے غور کریا جے, میں تسی اگر غور کیتا ہے یا نہیں کیتا, میں تانوں 7 طریقے دس دیتے نے. نمبر 1 تسی کی کرنا ہے, خواہش رکھنی ہے, نیت کرنی ہے, اللہ حج دا اجر عطا کرنگے. نمبر 2 تسی رمضان عمرہ کرو, اللہ حج دے برابر اجر عطا کرنگے. نمبر 3 ماں باپ دی خدمت کرو, اللہ حج دے برابر اجر عطا کرنگے. نمبر 4 فجر دی نماز پڑھ کے ذکر کریا کرو تے نماز اشراق پڑھیا کرو, اللہ حج دے برابر اجر عطا کرنگے. نمبر 5 کروں وضو کر کے مسجد فرضی نماز پڑھیا کرو, اللہ حج دے برابر اجر عطا کرنگے. تے نمبر 6 اللہ دے کار وچ خیر دی نیت لے کے آیا کرو, اللہ حج دا اجر عطا کرنگے. 7واں عمل سنو تے آپا بات ختم کریے. بعد صحابہ نبی پاک علیہ السلام کو لائے, غریب صحابہ ماڑے صحابہ آ کے کہنے لگے آقا جی اسی بڑے پریشان ہاں, کی گل ہوئی ہے؟ اللہ دے نبی جڑے صاحب استطاعت لوگ نے, امیر لوگ نے, جنہ کو مالی وسعت ہے, وہ ساڈے نالوں بہتا درجہ حاصل کر گئے نے. فرمایا کیویں؟ اللہ دے نبی نماز اسی بھی پڑھنے ہاں وہ بھی پڑھتے ہیں, روزے اسی بھی رکھنے ہاں وہ بھی رکھتے ہیں, حسن سلوک اسی بھی کرنے ہاں وہ بھی کرتے ہیں, مگر اللہ دے نبی انہاں کول مال ہے, ساڈے کول مال کوئی نہیں. مال دی وجہ کر کے جہاد تے بھی خرچ کر لیندے نے, صدقہ بھی کر لیندے نے, زکوٰۃ بھی دے لیندے نے, حج بیت اللہ بھی ادا کر لیندے نے. تے اے اجر اسی تے محروم ہی رہ گئے, ساڈے کول تے اجر کوئی نہیں, ساڈے کول مال کوئی نہیں, اسی کیویں اجر حاصل کر سکنے ہاں؟ تے آؤ سنو نبی پاک نے نسخہ دسیا. آقا فرماندے نے میرے یارو پھر میں تانوں انج دا عمل نہ دساں کہ تسی انہاں دی اجر نو پا لو. اللہ اکبر. پہلے لوگاں دی اجر نو پا لو تے تواڈے تو بعد کوئی تواڈی اجر نو نہ پہنچ سکے مگر اوہی پہنچے جڑا عمل کر لے. اللہ دے نبی دسو کی کرنا ہے؟ فرمایا فرض نماز پڑھن تو بعد 33 مرتبہ سبحان اللہ پڑھیا کرو, 33 مرتبہ الحمدللہ پڑھیا کرو, اور 33 مرتبہ اللہ اکبر پڑھیا کرو. ایک روایت چاہتا ہے 34 مرتبہ اللہ اکبر پڑھیا کرو, ایک روایت چاہتا ہے 33 مرتبہ اللہ اکبر, ایک مرتبہ پڑھیا کرو لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. فرمایا ہے عمل کر یا کرو 33 مرتبہ سبحان اللہ, 33 مرتبہ الحمدللہ, 33 مرتبہ اللہ اکبر. فرض نماز دے بعد اللہ توانوں جہاد اور بیت اللہ دے حج نالوں ہی زیادہ اجر عطا کرن. یعنی جڑے لوگ زکوٰۃ دیندے نے, حج کردے نے, جہاد کردے نے, جتنے انہاں دے عمل انہاں دے مال دی وجہ کر کے زیادہ نے, اللہ تعالیٰ تانوں انہاں تو بھی بہتا اجر عطا کرنگے. تسی یہ عمل کریا کرو. اللہ رب العالمین فرماندے نے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ. اللہ نے بیت اللہ دا حج فرض کیتا ہے صاحب استطاعت لوگاں تے, جنہاں کول طاقت ہے, استطاعت ہے, تے جنہاں کول طاقت نہیں. 7 عمل دسے نے, اے کرو انشاءاللہ تانوں حج جیسے عظیم عمل دا اللہ اجر عطا فرما دین گے. اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.